علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ امید اے خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر فرما رہے ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھ رہے پئے او اپنا چینل پنجابی وسیب تے پروگرام صبح بخیر پاکستان۔ صبح بخیر پاکستان پروگرام لے کے میں جناب اک واری فیر تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اور اللہ دے بابرکت نام توں کریے آغاز، جیہدے قبضہ قدرت وچ تہاڈی تے میری جان اے، جیہڑا پتھر وچ پئے کیڑے نوں رزق دیندا اے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا اے، ہمیشہ انسان دا بھلا چاہندا اور ہمیشہ انسان دے نال رہندا اے۔ صبح بخیر پاکستان، صبح بخیر جناب میرے سارے دوستاں نوں۔ جتنے کہ احباب میری براڈ تے تشریف لے کے آندے نیں، ساریاں نوں جی آیاں نوں، خوش آمدید، صبح بخیر، بے حد شکریہ جناب۔ جتنے کہ احباب تشریف لے کے آ رہے ہو، تہاڈا بے پناہ شکریہ۔ سب توں پہلے جناب تشریف فرما ہوئے نیں بھائی محمد فیاض عطاری صاحب، تہانوں اسی جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید، ویلکم آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ آواز کس طریقے آ رہی، ضرور آگاہ کر دینا۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت وچ تہاڈی تے میری جان اے، جیہڑا پتھر وچ پئے کیڑے نوں رزق دیندا اے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا اے، ہمیشہ انسان دا بھلا چاہندا اے تے ہمیشہ انسان دے نال رہندا اے۔ جناب، دوسرے نمبر تے تشریف فرما ہوئے نیں بھائی شاہد احمد یار۔ شاہد احمد یار صاحب دا تعلق 33/4 اے، ضلع اوکاڑہ دے نال اے۔ تہانوں اسی جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید، ویلکم آکھنے آں۔ جناب، تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ آواز کس طریقے آ رہی، آواز دے بارے ضرور دس دینا۔ جناب، بہت چنگا لگا، براڈ نوں لائک کر دینا۔ جتنے کہ احباب تشریف فرما ہو رہے ہو، اس توں علاوہ وی اک اپنا چینل اے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا۔ جناب، صبح بخیر، صبح دا آغاز ہو چکا الحمدللہ، اک مسکراہٹ، خوبصورت مسکراہٹ دے نال صبح دا آغاز ہو چکا اے۔ اور گلاں باتاں رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے انڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں، اور گل آہندی توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھاواں۔ جناب، تہاڈا بے پناہ شکریہ، تسی براڈ تے تشریف فرما ہوندے ہو اور میں بڑا شکر گزار ہاں۔ الحمدللہ، پنجابی وسیب چینل اپنا واچ ٹائم پورا کر رہیا اے، عنقریب ہی انشاءاللہ تعالیٰ ایہہ اپنا واچ ٹائم پورا کر جاوے گا۔ آواز بالکل ٹھیک آ رہی اے۔ بھائی محمد فیاض عطاری صاحب، میں تہاڈا شکر گزار ہاں، تسی جناب سانوں اپڈیٹ کیتا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دے وچ، کدی کوئی غم دا سایہ تہاڈے نیڑے نہ آوے۔ جناب، براڈ نوں لائک کر دینا۔ جتنے کہ احباب تشریف فرما ہو رہے ہو، جی آیاں نوں، خوش آمدید۔ جیہڑے پاکستان دی سرزمین تے آ رہے ہون گے، جیہڑیاں فلائٹاں ساڈے پاکستان تے اتر گئیاں نیں جناب، انہاں نوں اسی جی آیاں نوں آکھاں گے۔ جیہڑے پاکستان توں جا رہے نیں بیرون ملک دی طرف، انہاں نوں کہواں گے جناب خدا حافظ۔ تہاڈا بے پناہ شکریہ، تہاڈا براڈ تے آون دا۔ جناب، میرے واسطے ہر بندہ جیہڑا اے اوہ بڑا معزز اے، محترم اے۔ تے جی آیاں نوں جناب تہانوں اسی آکھنے آں۔ نیندر آون توں پہلے تیرا نام لیا سی، کھلی اکھ تے پہلے تیرا نام لیا سی، اور جیون پینڈا اودوں کرنا سوکھا لگے، جد وی اوکھے ویلے تیرا نام لیا سی۔ جیون پینڈا اودوں کرنا سوکھا لگے، جد وی اوکھے ویلے تیرا نام لیا سی۔ جناب، آغاز ہو چکا اے الحمدللہ، تہاڈی وی صبح ہو چکی ہونی اے۔ اور صبح دا آغاز تہاڈا کس طریقے ہوندا اے؟ جناب، ساڈے جیہڑی پنڈاں تھاواں دی صبح اے، چڑیاں دی چہچہاٹ نال۔ پہلے میں باہر سیر واسطے جاندا ساں اور اوتھے بیٹھ کے براڈ کدی کدی کر لینی، لیکن رات نوں الحمدللہ، الحمدللہ ثم الحمدللہ میرے کول مہمان ٹھہرے ہوئے ہن اور مہمان اللہ دی رحمت ہوندے نیں۔ تے جناب، مہمان ٹھہرے ہوئے ہن، اس واسطے میں جناب نہ جا سکیا، سیر واسطے وی نہ جا سکیا اور تہاڈے نال میں مخاطب ہو گیا۔ تہاڈا بے پناہ شکریہ، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے۔ اک میں سیانی جیہی گل کر کے تہاڈے نال تے براڈ نوں آپاں اگے لے کے ودھنے آں۔ جے دنیا دے وچ جناب تن کم ایسے نیں جیہڑے اگر چھڈ دیو گے تاں تسی جناب کامیاب ہو جاؤ گے۔ اگر اوہ تن کم تسی نہیں چھڈو گے تاں جناب تہاڈی کامیابی جیہڑی اے اوہ، کامیاب ہونا ایہہ نہیں اے کہ بندے کول زیادہ مال و دولت ہووے تے بندہ کامیاب اے، اس طریقے نہیں ہوندا۔ اگر چاہندے ہو کہ تہاڈا چار بھراواں دے وچ عزت بنی رہوے، تہاڈی کامیابی ہووے، تے جناب اوہ پنجاں کماں تے تہانوں ضرور غور کرنا پوسی۔ اگر پنج کم تسی چھڈن وچ کامیاب ہو گئے تے تسی جناب کامیاب ہو جاؤ گے۔ جناب اللہ دتہ صاحب تشریف لے آئے نیں لاہور دی سرزمین توں۔ میرے پیارے بھائی اللہ دتہ صاحب آکھدے پئے نیں، السلام علیکم، صبح بخیر۔ جناب تہانوں صبح بخیر، صبح دا سلام تہاڈے تکر پہنچ گیا اور تسی میرے دوست میرے نال تشریف لے کے آئے۔ الحمدللہ میری وی صبح خوبصورت ہو گئی۔ براڈ نوں لائک کر دینا جناب، تہاڈا بے پناہ شکریہ۔ جتنے کہ احباب آ رہے ہو، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے، کدی وی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے اور تسی سدا سلامت رہو۔ میں اک نذرانہ عقیدت پیش کر کے اس توں بعد انشاءاللہ تعالیٰ اپنی اج جیہڑی گفتگو اے، اوہدا اسی آغاز کراں گے۔ اور کیہڑے پنج لوک نیں جنہاں دے کولوں جناب تہانوں ہمیشہ بچ کے رہنا چاہیدا اے، اگر تسی چاہندے ہو کہ تہاڈا وقار بنیا رہوے، اعتماد بنیا رہوے، تہاڈا اس دنیا دے اندر اک اپنا نام بنیا رہوے، تے انہاں پنجاں لوکاں کولوں تہانوں جناب بچنا پئے گا۔ حسین ابن علی اتے شہادت ناز کردی اے، عبادت ناز کردی اے، امامت ناز کردی اے۔ حسین ابن علی نے عاشقی دی انتہا کیتی، حسین ابن علی اتے مشیت ناز کردی اے۔ حسین ابن علی اتے میرے رب دی مشیت ناز کردی اے۔ حسین ابن علی انسانیت دی آبرو رکھی، حسین ابن علی اتے سعادت ناز کردی اے۔ حسین ابن علی عظمت ودھائی ابن آدم دی، حسین ابن علی اتے فراست ناز کردی اے۔ جناب، بے حد شکریہ تہاڈا۔ میں نذرانہ عقیدت پیش کر چکا واں رسماں دیاں، رواجاں دیاں اور دو چار سیانیاں نا۔ براڈ نوں لائک کر دینا اور اک میں مت پتہ چلاں کہ جیہڑے لوک ڈرائیونگ کرن گے جناب، صاف دے اپنی سفراں واسطے نکلن گے۔ جیہڑے لوک ڈرائیونگ کرن گے جناب، ڈرائیونگ دے دوران اک تے میری براڈ نہیں سننی اور دوسرے نمبر ڈرائیونگ کرنی، کوئی حادثہ ہو جاوے کوئی، تے بالکل جناب، بالکل آہستہ چلنا اے، کیونکہ بچے، احتیاط نال تے بالکل اعتماد نال کرنا۔ دوسرے نمبر تے جیہڑے پنج لوک کیہڑے نیں جنہاں دے کول جناب تہانوں چھیتی چھیتی جان چھڈا لینی چاہیدی، اوہ بندے تہاڈے کسے کم دے نہیں جے، اور انہاں بندیاں دے کولوں بالکل تسی ہمیشہ بچ کے رہنا۔ اور جناب، سب توں پہلے تے اوہ بندہ کہ جیہڑا کم دے ٹائم تہانوں یاد کرے تے اگے پچھے جناب تہانوں یاد وی نہ کرے اور کدی دعا تہاڈے نال رکھے تے جدوں جاوے اوہ تہانوں یاد۔ بالکل جناب، اوہنوں سددے نیں مطلبی بندہ، خود غرض بندہ۔ اوہنوں جدوں غرض ہوئے گی، تہاڈے نال رابطہ قائم کر لوے گا، جدوں غرض چلی گئی، اوہ تہاڈے نال رابطہ ہی نہیں کرے گا، تہاڈا نام لینا جی کدی پسند نہیں کرے گا۔ اک اس بندے کولوں بالکل ہمیشہ واسطے جان چھڈوا لینی چاہیدی اے، کیونکہ تکڑی جیہڑی ہوندی اے نا، تکڑی دے پلڑے اندر اک پاسے اگر کوئلے رکھ دتے جاون، 1 کلو کوئلے رکھ دتے جاون تے ایہہ دوسری سائیڈ تے 1 تولہ سونا رکھ دتا جاوے۔ ہن تسی ویکھ لینا کہ کوئلیاں والا پلڑا تھلے ہوئے گا، کوئلیاں والا پلڑا بھاری ہو جائے گا، کیوں؟ لیکن قیمت کیہدی زیادہ ہوئی؟ دی ہی زیادہ ہوئی۔ اس واسطے قیمتی لوگاں نوں اپنی زندگی وچ جگہ دیو، نہ کہ وزن زیادہ، برڈن زیادہ نہ پاؤ اپنے آپ اتے۔ قیمتی لوک جیہڑے نیں، اوہ اثاثہ نیں، انہاں نوں جناب جگہ دیو، انہاں نوں اپنا ٹائم دیو۔ دوسرا بندہ اوہنوں چھڈ دینا اے، جیہڑا بندہ جناب، ایہہ پہلا بندے ٹائم دے سر کم دیندا اے، مطلب اوہنوں کم ہووے تے جناب تہاڈے نال اوہ رابطہ کرے، اور کم توں اگے پچھے جناب تہاڈے نال رابطہ نہ کرے۔ ایہو جیہے لوک بالکل خطرناک ہوندے نیں، اوہنوں سددے نیں خود غرض، اور اپنی غرض دی خاطر کچھ وی کر سکدے نیں۔ دوسرے نمبر تے جیہڑے جناب تسی جنہاں دے نال تہاڈا ریلیشن اے، آن جان اے، اور تسی انہاں دے گھر اندر جاندے ہو تے انہاں دے بچے تہاڈی قدر نہ کر رہے ہون، تے انہاں لوکاں کول وی اپنی جان چھڈوا لینی اے۔ اوہ اس واسطے چھڈوا لینی کہ جیہڑے گھر دے وچ جیہڑے بزرگ ہوندے نیں، وڈے ہوندے نیں، جنہاں نال تہاڈا دعا سلام ہوندا اے، اگر جے تے اوہ تہاڈی منہ تے تعریف کر رہے ہون تے کنڈ پچھے وی تعریف کرن، تے فیر بچے تہاڈے نال قدر کرن گے تہاڈی، کیونکہ بچے من دے سچے ہوندے نیں اور انہاں نوں جو سنن نوں مل جاندا اے، اوہ اوہی گلاں کردے نیں۔ اگر جے تے تہانوں بچے جیہڑے انہاں دے نیں، اوہ تہاڈے نال پیار محبت نہیں کر رہے، تے سمجھ لو کہ تہاڈی پیٹھ پچھے، تہاڈی کنڈ پچھے اوہ تہاڈا گلہ کردے نیں۔ ایہہ پیٹم کمبوج، گڈ مارننگ جناب، تہانوں گڈ مارننگ، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم ہو گیا تہاڈا۔ جی آیاں نوں، صبح بخیر جناب۔ تہاڈی صبح دا آغاز الحمدللہ بڑی خوبصورت مسکراہٹ نال ہویا ہونا اے۔ تے تسی جناب ساڈی براڈ تے بالکل نویں ہو، تسی سانوں نام وی اک واری لکھ کے دوبارہ بھیجو کہ تہاڈا ایہہ اوریجنل نام اے پریتم۔ پریتم آکھدے پئے نیں۔ پریتم، ایہہ کی نام اے؟ پریتم کمبوج۔ میرے کول تھوڑا جیہا میرے اس طریقے ہو جاندا اے کہ پڑھنے تھوڑی دشواری ہوندی اے۔ اگر میں نام غلط لے لواں تے میں دنستے طور تے کدی وی نہیں ہو سکدا۔ تسی میری یوٹیوب فیملی ہو اور میں تہاڈا کدی وی نام غلط نہیں لے سکدا۔ اگر کوئی پڑھن وچ گستاخی ہو جاوے تے اوہدے واسطے معذرت خواہ۔ تہاڈی صبح دا آغاز ہو چکا ہونا اے الحمدللہ بڑی خوبصورت انداز دے نال۔ پہلے بندے اس کولوں جان چھڈانی جیہڑا مطلب دے ٹائم تہانوں یاد کرے۔ دوسرا بندہ اس کولوں جان چھڈوانی جیہڑا بندہ جیہدے نال تہاڈا ریلیشن اے، گھر آن جان اے۔ I am Pritam Kamboj from Punjab, India. چڑھدے پنجاب توں تسی ہو۔ جناب، ایہہ مینوں میننگ کر کے کوئی بندہ دس دیوے نا جی، جیہڑے لوک نویں آ رہے نیں ساڈے نال، انڈیا توں آ رہے نیں، چڑھدے پنجاب توں آ رہے نیں، ساڈی بولی سانجھی اے، ساڈیاں سوچاں فکراں سانجھیاں نیں۔ تسی چڑھدے پنجاب توں، اسی لہندے پنجاب توں۔ چڑھدے پنجاب تے لہندے پنجاب دے اک بڑا خوبصورت رشتہ ہے۔ تے اللہ کریم کرے ساڈیاں جیہڑیاں بولیاں نیں، ایہہ ساڈی بولی نوں کدی وی کوئی زوال نہ پہنچے۔ ساڈیاں بولیاں جیہڑیاں نیں، اللہ پاک ایہناں نوں آباد رکھے، ساڈی سوہنی تے سنکھی پنجابی نوں آباد رکھے۔ پنجابی دا نصاب سکولاں وچوں تے ویسے کڈھ دتا گیا۔ سکولاں وچ بچیاں نوں پنجابی نہیں پڑھائی جاندی، حالانکہ دنیا دے وچ سب توں وڈی بولی جاون والی زبان جیہڑی اوہ چائنیز ہے، اور نوویں نمبر تے پنجابی سب توں وڈی بولی جاون والی زبان ہے۔ اور same to you, same to you. بالکل جناب، تسی انگلش لکھ رہے ہو تے میری، پریتم نام ہے۔ بالکل جی پریتم، تہانوں اسی ویلکم آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ تسی ہمیشہ خوش رہو، خوش باش رہو۔ اور چڑھدا پنجاب اور لہندا پنجاب، بالکل ایہناں دا اک رشتہ ہے۔ اور پنجابی جیہڑے نیں، جتھے پنجابی بولی جاندی تے جناب انج لگدا کہ جدوں کوئی پنجابی بولن والا آ جاوے تے انج لگدا کہ سکے بھرا نال ملاقات ہو گئی۔ پنجابی ساڈی مادری زبان ہے اور اسی اپنی پنجابی مادری زبان نوں کدی وی نہیں بھل سکدے۔ تے ٹاپک ساڈا اج دا ایہہ ہے کہ اوہناں پنجاں کیہڑیاں بندیاں کولوں جناب جان چھڈوا لینی چاہیدی، جیہڑی تہاڈی زندگی دے وچ اس جڑی بوٹی دی طرح نیں، جیہڑی فصل دے اندر جڑی بوٹی اگدی ہے تے جیہڑی خوراک فصل دی ہوندی ہے، لیکن کھا جڑی بوٹی وی رہی ہوندی۔ اوہ کیہڑے پنج ایسے لوک نیں، اوہناں کولوں بالکل بروقت جان چھڈا لینی، ایہہ جناب تہاڈے واسطے فائدے مند ہے۔ وقت ضائع کرن توں پہلے ہی جان چھڈا لینی چاہیدی، ورنہ اوہ لوک تہاڈی زندگی نوں دیمک دی طرح چٹ جان گے۔ بالکل جی، لائک ڈن۔ بالکل جی، تسی میرے چینل نوں سبسکرائب وی کر لینا اور اس توں علاوہ ایہنوں لائک we دے دینا۔ لائک دیون نال جناب تہاڈا کوئی وی نقصان نہیں ہونا۔ ایہہ پروگرام روزانہ پاکستانی ٹائم دے مطابق 8 وجے میں لے کے تہاڈی خدمت چ حاضر ہو جانا۔ کدی کدی 7:30 وجے وی میں پہنچ جانا۔ اور رات نوں جناب پنجابی ٹائم پروگرام رات 8 وجے میں جناب تہاڈی خدمت چ حاضر ہوئیدا ہے۔ تسی ساڈے نال ضرور تشریف لیاؤ، تسی ساڈی فیملی دا حصہ ہو، ساڈی فیملی دا حصہ بنو۔ ان شاء اللہ تعالیٰ تہانوں بہت زیادہ لطف آئے گا اور تہانوں اچھے لفظاں نال، تہانوں پورے پروٹوکول نال جناب ایتھے یاد کیتا جائے گا۔ مینوں دو چار بندیاں دی کمی محسوس ہو رہی ہے۔ پریتم نام ہے اس کا اور انڈیا سے ہیں۔ بے حد شکریہ، تسی انڈیا توں ہو اور انڈیا چڑھدا پنجاب، چڑھدے پنجاب توں تسی ہو، تہانوں اسی جی آیاں نوں آکھنے آں۔ جناب، سانوں دو چار بندیاں دی کمی محسوس ہو رہی ہے۔ اک تے جناب عباس بھٹی صاحب، کیونکہ بعد وچ میری براڈ ویکھن گے تے اوہناں نوں یقیناً پتہ ہووے کہ جناب اسی اوہناں نوں یاد کردے رہے۔ عمان توں نیں عباس بھٹی صاحب، اور دوسرے نیں جناب شوکت بھٹی صاحب، اوہناں دا تعلق وی عمان توں ہے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، جنہاں دا تعلق عرب دی سرزمین دے نال ہے، اور چوہدری سلمان جیہڑے کہ لاہور دے نال جنہاں دا تعلق ہے۔ اس توں علاوہ شعیب بھائی کدی کدی آؤندے ہوندے نیں، اور شاہد احمد یار صاحب 33 4L توں آؤندے ہوندے نیں، میرا خیال چلے گئے نیں۔ اوہ سلام دعا لے کے جناب اوہ یقیناً چلے گئے نیں، کیونکہ ہر بندے نے اپنا ورکنگ ڈے ہوندا تے ورک کرنا ہوندا جناب ہر بندے نے۔ تے میں صبح بخیر آکھن واسطے تہاڈی خدمت وچ ہو جانا۔ جناب، اک بندہ اوہ ہے کہ جیہڑا تہانوں مطلب دے ٹائم یاد کرے، اگے پچھے یاد نہ کرے، اوہدے کول بالکل جان چھڈا لینی چاہیدی۔ اور دوسرا بندہ اوہ کہ جنہاں دے تسی ریلیشن which ہو، تہاڈا گھر دا آن جان ہے اور تسی اوہناں دے گھر جاندے ہو، اوہناں دے بچے تہاڈی قدر نہیں کر رہے، تے سمجھ لو کہ اوہ بندے تہاڈی پیٹھ پچھے تہاڈی برائی کردے نیں۔ اوہناں بندیاں کولوں وی بالکل بچ کے رہنا چاہیدا۔ اوہ مٹھی چھری ہوندے نیں اور کسے جگہ تے وی اوہ تہانوں نقصان پہنچا سکدے نیں۔ دوسرا بندہ کیہڑا کہ تہاڈے نال جناب ہمیشہ رہندا ہے، دن رات کالاں وی ہو رہیاں نیں، گلاں وی ہو رہیاں نیں، تہاڈے نال میل جول وی ہے، لیکن تہانوں جدوں مصیبت پوے تے تسی اوہنوں غائب پاؤ، اور مصیبت نکلن توں بعد اوہ بندہ آ کے کوئی عار وکھاوے کہ میرا فلاں نقصان ہو گیا جس دی وجہ نال میں نہ پہنچ سکیا، میرا فلاں کم ہو گیا تے میں نہ پہنچ سکیا، تے سمجھ لو کہ اوہ بندہ وی تہاڈے کسے کم دا نہیں۔ جیہڑے چار رشتے نیں نا، اوہ چار جگہ تے بے نقاب ہو ہی جاندے نیں۔ جناب، غربت دے وچ بیوی دا رشتہ بے نقاب ہو جاندا ہے۔ اگر انسان تے غربت ہووے اور بیوی جیہڑی ہے اوہدے نال کھلوتی رہوے، تے اوہدے ورگی وفادار بیوی کوئی نہیں جی ہوندی۔ اور دوسرا رشتہ جیہڑا جناب ہے، اوہ اگر مرد بیمار ہو جاوے تے بیوی اوہدے نال بالکل کھلوتی رہوے، تے سمجھ لو کہ اس رنگی بیوی کوئی نہیں۔ اپنا عورت بیمار ہو جاوے تے مرد اوہدے نال کھلوتا رہوے، بیماری دی حالت وچ وی مرد اوہنوں صحیح نظراں نال ٹریٹمنٹ دے رہیا، اوہنوں اسے طریقے محبت دے رہیا، تے سمجھ لوے اوہ عورت کہ اوہ مرد زندگی دا بہت وڈا وفادار بندہ ہے۔ میری زندگی وچ اللہ نے بڑا وفادار بندہ بھیجا ہے۔ ہمارا رات کو جاز کا نیٹ ورک نہیں چل رہا تھا یہاں تو آپ، اس لیے براڈ نہیں چلی۔ جی کوئی گل نہیں، براڈ ضروری نہیں نیں، جیہڑے تہاڈے ضروری کم نیں اوہ ضروری نیں، تسی اپنے ضروری کم سمیٹو۔ اللہ پاک تہانوں تندرستی عطا کرے۔ شکر ہے کہ اب نیٹ ورک چل رہا ہے۔ جی بھائی محمد فیض عطاری صاحب، میں تہاڈا شکر گزار ہاں، تسی اپنے جیہڑے قیمتی کم نیں، جیہڑے تہاڈے قیمتی لمحات نیں، اوہ تسی گزارو۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ براڈ ضروری نہیں ہے، میں چاہ رہیا کہ جیہڑے میرے دوست نیں کل رات کے لیے معذرت جی، معذرت دی کوئی وی گل نہیں۔ میں ایہہ چاہ رہیا کہ تسی جیہڑا فری ٹائم اے اوہ مینوں تسی دے دتا کرو۔ جیہڑے تہاڈے قیمتی ٹائم ہوندے نیں، جیہڑے تہاڈے ورک ڈے ہوندا اے، ورکنگ دے جیہڑے کم ہوندے نیں، اوہ تسی مینوں نہیں دینے۔ اپنا جیہڑا فری ٹائم اے، اوہ تسی میرے نال ضرور سپینڈ کرو۔ جناب، چار لوکاں دے جیہڑے رشتے نیں، اوہ چار جگہ تے بے نقاب ہو جاندے نیں۔ غربت دے وچ بیوی بے نقاب ہو جاندی کہ وفادار ہے کہ نہیں۔ بیماری دی حالت وچ مرد بے وفا ہو جاندا اے کہ اوہ وفادار ہے کہ نہیں۔ آپ کہاں سے ہیں؟ اسی جناب پاکستان لہندے پنجاب توں آں اسی۔ ایہہ پاکستان پنجاب۔ ساہیوال منٹگمری اور ساہیوال منٹگمری، ضلع پنجاب، صوبہ پنجاب، ضلع ساہیوال۔ جناب محمد علی خضر میرا نام اے اور اک میں پنڈ دا رہائشی ہاں۔ الحمدللہ ساڈے باہر دھند نکلی، دھند ہے نا، موسم اس طریقے نال، تہانوں میں باہر دا ماحول وکھا دیندا۔ باقی وی لاگ نیں، وی لاگ وچ تسی ویکھ سکدے ہو کہ تسی وی لاگ ویکھو گے تے انشاءاللہ تعالیٰ تہانوں بہت لطف آئے گا۔ آپ کو پتا تو ہے کہ یہاں جاز کا نیٹ ورک جلدی نہیں چلتا۔ بالکل جی، اسے طریقے گل اے۔ پریتم، ہم پاکستان سٹی ساہیوال پنجاب سے ہیں۔ بالکل جی پریتم، میں تہاڈا بڑا شکر گزار ہاں۔ اوکے، thank you G, thank you دی بالکل کوئی گل نہیں۔ ایہہ تے بالکل میں تہانوں دو چار شعر وی پیش کر دینا، فیر تہاڈی مرضی کہ تسی فیر براڈ تے رکو، ایہنوں سبسکرائب کرو نہ کرو۔ سبسکرائب کر لینا، ویسے سبسکرائب کرن نال نقصان نہیں جے ہوندا، تے جتھے فائدہ ہو رہیا ہووے بندے نوں کرنا چاہیدا۔ جناب، پہلا رشتہ میں تہانوں دسیا سی کہ بیوی اگر بیمار ہو جاوے تے جناب مرد اوہدی دیکھ بھال چھڈ جاوے تے سمجھ لو کہ اوہ بے وفا مرد اے۔ اگر بندہ غریب ہو جاوے تے بیوی اوہدا ساتھ چھڈ جاوے تے سمجھ لو کہ اوہ بے وفا عورت اے۔ دو بھراواں دے درمیان وچ جدوں جائیداد دا تقسیم ہو رہی ہوندی اے تے جے اوتھے بھرا دے رشتے دا جناب پتہ چل جاندا کہ بھرا دا رشتہ کتنا مضبوط اے۔ جدوں جناب ماں باپ دا جیہڑا اثاثے ہوندے نیں، انہاں دے وچ جدوں تقسیم ہوندی بھراواں دے درمیان، ادوں بھراواں دے رشتے دا پتہ چل جاندا اے۔ اور جناب جیہڑا بالکل آخری رشتہ پتہ بے نقاب ہوندا اے، بڑھاپے دی حالت وچ اولاد دا پتہ چل جاندا اے کہ اوہ وفادار ہے کہ نہیں۔ اگر بڑھاپے دی حالت وچ وی اولاد جیہڑی اپنے ماں باپ دی وفادار رہوے تے اوہدے ورگی اولاد اللہ پاک ساریاں نوں عطا کرے۔ اوکے، فیاض علی جی، تہاڈا بے پناہ شکریہ۔ اقبال حسن صاحب تشریف فرما ہوئے نیں، انہاں نوں اسی آکھنے آں جی آیاں نوں، خوش آمدید، ویلکم، صبح بخیر جناب۔ تسی ساڈے پروگرام وچ تشریف لیا اے، تسی ہمیشہ سلامت رہو، ہمیشہ ہسدے وسدے اسے طریقے دے نال دسدے رہو۔ آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام اقبال بھائی، تہاڈا بے پناہ شکریہ۔ تسی ساڈی براڈ تے آ کے چار چن لائے، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ جگ دے پالن ہار دی اپنی مرضی اے، جیہنوں جتھے رکھے، جیہڑے حال دے وچ، جیہڑے حال وچ تہانوں اللہ پاک نے رکھیا ہویا اے، اللہ دا شکر ادا کردے رہنا چاہیدا اے کہ اللہ انسان دے نال، انسان نوں بہتری واسطے، انسان واسطے بہتری چاہندا اے، اللہ کریم انسان واسطے بہتری چاہندا اے۔ اس واسطے اللہ نے جتھے رکھیا ہویا نا جی، اوہدے وچ خوش رہنا چاہیدا اے۔ ہمارے لیے بھی لازمی دعا کریں جی۔ تہاڈے واسطے بڑی ڈھیر ساریاں دعاواں نیں۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا، رات چار گنا ترقی دیوے۔ اللہ پاک تہاڈے بچیاں نوں سلامت رکھے، اللہ پاک تہاڈی جوڑی سلامت رکھے، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، تہاڈے گھر دے سارے لواحقین نوں اللہ پاک اپنے امان چ رکھے۔ پہلی گل تے ایہو سوچن والی اے، مقصد کی اے ساڈا ایتھے آون دا؟ کدی ضرور غور کرنا کہ اسی کیوں آئے آں دنیا تے، ساڈا دنیا تے آ کے کی مقصد سی، سانوں دنیا تے کیوں بھیجیا گیا؟ پہلی گل تے ایہو سوچن والی اے کہ مقصد کی اے ساڈا ایتھے آون دا، دنیا تے آون دا کی مقصد اے جناب؟ ضرور کدی نہ کدی اپنے آپ نال گفتگو کیتی کرو۔ اس تیز ترین دور دے اندر اگر تسی خود نوں ٹائم نہیں دے رہے ہو تے بے شک تہاڈے کول جتنا وی پیسہ اے۔ انگلش وائس کامنٹ کریں جی، انگلش وائس کامنٹ کریں جی۔ اچھا جی، اوہ آکھدے پئے نیں انگلش وائس کامنٹ کریں۔ پریتم نوں مطلب تہاڈے کامنٹ دے جیہڑے نیں اوہ سمجھ نہیں آ رہی، اس واسطے اوہ کہہ رہے نیں کہ انگلش وچ کامنٹ دسو مینوں۔ پریتم نوں سمجھ نہیں آ رہی تہاڈے کامنٹ، کیونکہ آپاں شاہ مکھی لکھنے آں، اوہ تے گرمکھی لکھی جاندی۔ گرمکھی خط تے شاہ مکھی دا بہت زیادہ فرق اے۔ اوہ تے گرمکھی لکھی جاندی، ایہدے شاہ مکھی لکھدے نیں۔ اور گرمکھی دا پہلا قدم میں پڑھیا سی، جیہدے وچ ٹھی، ٹھا، جس طریقے اپنی الف بے اے، اسے طریقے انہاں دا مطلب ہے، انہاں دی اوہ اے۔ ایہہ مینوں نہیں کہہ رہی پریتم، تہانوں کہہ رہی اے کہ جی کامنٹ جیہڑے تسی لکھ رہے ہو نا، ایہہ وائس کر کے بے شک تسی انگلش وچ لکھ دیو، تاکہ مطلب انہاں نوں ایہہ شاہ مکھی اے نا، ایہہ شاہ مکھی پڑھن وچ دقت ہوندی، جیہڑے انڈیا دے لوک نیں، اوہناں نوں شاہ مکھی پڑھن لئی دقت ہوندی، کیونکہ اودے گرمکھی پڑھی جاندی، لکھی جاندی، گرمکھی خط لکھیا جاندا اے۔ گرمکھی ہور خط ہوندا اے اور شاہ مکھی ہور خط ہوندا اے۔ چانن والے دی ایہہ اپنی مرضی اے، چاہوے تاں مدھم نوں روشن کر دیوے۔ ایہہ میرے اللہ پاک دیاں ساریاں مرضیاں نیں، اگر چاہوے تے رات نوں دن چ بدل دیوے، دن نوں رات چ بدل رہیا اے اور رات نوں دن چ بدل رہیا اے، سردی نوں گرمی چ بدل رہیا اے، گرمی نوں سردی چ بدل رہیا اے۔ اور اگر اوہ چاہوے تے کی خیال اے، ساڈے حالات نہیں بدل سکدا؟ ساڈے حالات وی بدل سکدا اے۔ اللہ کریم جیہڑے نیں اوہ جناب سانوں بیماریاں توں محفوظ رکھن۔ ایہہ کسے واسطے وی ایہہ کوئی ضروری نہیں کہ کوئی ہر بندہ پرفیکٹ اے، ہر بندے دے نال ایہہ معاملات ساری زندگی دے چل رہے نیں۔ اس واسطے تے کہہ رہیا کہ چانن والے دی اپنی مرضی اے، چاہوے تاں مدھم نوں روشن کر دیوے۔ تہاڈا بے پناہ شکریہ، فیاض علی، تہاڈا میں شکر گزار ہاں۔ تسی سانوں جناب ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اللہ پاک دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ سوں کے رات گزارن والا کی جانے، سوں کے رات گزارن والا کی جانے، روون دی کی چس آؤندی اے رات ڈھلے۔ سوں کے رات گزارن والا کی جانے، روون دی کی چس آؤندی اے رات ڈھلے۔ جناب حافظ ناصر صاحب تشریف فرما ہوئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ حافظ ناصر صاحب، جی آیاں نوں، ویلکم، خوش آمدید۔ صبح بخیر جناب، تسی صبح صبح ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی سدا سلامت رہو اپنی فیملی دے نال۔ بائے بائے، ہم جا رہے ہیں، آج 10 منٹ بعد۔ آئیں جی۔ جی بے حد شکریہ تہاڈا، تسی ساڈے جتنی وی براڈ تے رکے، تہاڈا اسی شکر گزار ہاں۔ تسی ساڈی براڈ تے آئے، چنگا لگا۔ تسی اپنا ضروری کم ہے تہانوں، تے تسی بالکل جا سکدے ہو، براڈ ضروری نہیں ہے، تہاڈے کم ضروری نیں۔ اگر ریل سکرول کرنی ہے تے فیر براڈ بہتر ہے، اس ریل سکرول کرن نالوں فیر براڈ بہتر ہے۔ ایتھے گلاں باتاں رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھیاں انڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں۔ اور گل آہندی توں مینوں منہ کڈھ، ایہو جہی گل کدی وی نہیں ہوئی۔ گل آہندی توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھاواں، ایہو جہی گل کدی وی نہیں ہوئی۔ اپنے چینل نوں سبسکرائب کردے جانا تاکہ کل اسی جدوں وی براڈ آن کریے تے سب توں پہلے نوٹیفکیشن تہاڈے تک پہنچ جاوے۔ 10 منٹ بعد آئے گا پریتم۔ پریتم، ہن ویکھو نا، جیہڑا پریتم نام ہے، ایہہ جنس ہے؟ پریتم نام کی ہے؟ ایہہ مذکر ہے یا مونث ہے؟ ایہہ وی تسی دسو نا۔ ایہہ میرا خیال ہے پریتم جیہڑا نام ہے، ایہہ مونث ہے کہ مذکر ہے، ایہہ ہن تسی دس دیو مینوں ضرور۔ چانن والے دی ایہہ اپنی مرضی ہے، چاہوے تاں مدھم نوں روشن کر دیوے۔ بالکل جناب، جیہڑے لوگ نیں، ایہہ نہ سمجھن کہ اسی زمانے تے پرفیکٹ آئے ہاں اور ساڈے واسطے، جی بائے بائے جی، بے حد شکریہ تہاڈا۔ پریتم، تہاڈا بے پناہ شکریہ۔ تسی ساڈی براڈ تے، چنگا لگا۔ ایہنوں اپنا سبسکرائب کردے جانا۔ اوہ جناب اللہ کریم چاہوے تاں جناب دن نوں رات چ کنورٹ کرے، رات نوں دن چ کر رہیا وے، سردی نوں گرمی چ کنورٹ کر رہیا، گرمی نوں سردی چ کنورٹ کر رہیا۔ اور غربت کوئی بری شے نہیں ہے، غربت رحمت ہے، بیٹی رحمت ہے، مہمان رحمت ہے، بارش رحمت ہے، لیکن جدوں ایہہ زیادہ ہو جاندیاں نیں، فیر بندہ نا ایہناں کول اکنا شروع ہو جاندا ہے۔ ایہہ غربت جیہڑی ہے نا، ایہہ بالکل بری شے نہیں۔ اور اگر کوئی مشکل وقت کدی آ وی جاوے تے جناب اللہ دا گلہ لے کے نہیں بیٹھنا چاہیدا۔ بالکل مشکل وقت وچ تسی اپنے دائیں بائیں ویکھنا چاہیدا ہے، دائیں بائیں ویکھنا چاہیدا ہے کہ میل، بالکل جی، تسی میل ہو۔ ٹھیک ہے جی، بے حد شکریہ۔ سانوں کیونکہ نام دے بارے نا سانوں کنفیوژن ہو رہی ہے کہ ایہہ میل نام ہے یا فیمیل نام ہے۔ جینڈر تہاڈا میل ہے جی، بالکل جی، بے حد شکریہ تہاڈا۔ پریتم، تسی سلامت رہو، ہمیشہ ہسدے وسدے دسدے رہو تے کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ تے میں گل بات کر رہیا سوں کہ کوئی وی پرفیکٹ نہیں دنیا تے آیا۔ اگر کوئی غربت آ جاندی ہے، اللہ دا گلہ لے کے نہیں بہہ جانا، اپنے دائیں بائیں ویکھنا ہے کہ اس غربت دی حالت وچ تہاڈے نال کون کھلوتا ہے۔ اگر اوہ غربت دی حالت وچ تہانوں کوئی نظر آ جاوے کہ ساڈے نال کوئی رکیا ہویا ہے، تے جناب جدوں اچھے دن آ جان، فیر وی اوہنوں فیر وی نہیں چھڈنا۔ اچھے دناں وچ وی اوہنوں نہیں چھڈو گے نا، فیر تسی پرفیکٹ ہو، کیونکہ غربت تہانوں، تہاڈے وچوں، تہاڈی زندگی وچوں اوہ بوجھ ہٹانا چاہ رہی ہوندی ہے، جیہڑے کہ ناجائز لوگاں دا بوجھ ہوندا ہے۔ میں تہانوں پہلے مثال دے چکا کہ اک ترکڑی دے اک پلڑے وچ کولے 1 کلو رکھ دتے جاون تے اک پاسے سونے دا 1 تولہ رکھ دتا جاوے، تے وزن کولیاں دا ہی زیادہ ہوئے گا، لیکن اہمیت سونے دی زیادہ ہوئے گی، اہمیت سونے دی زیادہ ہوئے گی۔ اس واسطے جی، اس واسطے وی جناب قیمت نوں ویکھیا جاندا اے، کوانٹٹی نوں نہیں ویکھیا جاندا، کوالٹی نوں ویکھیا جاندا جناب۔ ہمارے اردو کے کمنٹ شو نہیں ہو رہے آپ کو؟ بالکل جی، مینوں شو ہو رہے نیں۔ ایہہ بوائے لکھا ہے اس نے، بوائے لڑکا ہے جی، لڑکے کا نام ہوتا ہے بوائے۔ میں آکھیا شاید بائے لکھیا اے، انہاں نے بوائے لکھیا جی، ایہہ لڑکے دا نام اے۔ بالکل جینڈر مینوں سمجھ آ گئی۔ تہاڈا بے پناہ شکریہ۔ اچھا، کوانٹٹی نہیں ویکھیا جاندا، کوالٹی نوں ویکھیا جاندا۔ سونے دی قیمت زیادہ اے تے اس طریقے دے نال کچھ لوک اتنا بوجھ نیں تہاڈے تے، اوہ انہاں دی قیمت کوئی نہیں۔ اوہ کوئلے دی طرح انہاں نے پلڑا صرف بھاری کیتا ہویا وے، باقی انہاں دی قیمت کوئی نہیں۔ جدوں انہاں دی تہانوں کم پوے گا، تسی انہاں نوں بلاؤ گے، کوئلے دی طرح تہاڈے ہتھ ہی کالے کر سکدے نیں، اس توں زیادہ کچھ نہیں۔ جناب فیاض علی صاحب، بہت شکریہ۔ احسان بھٹی صاحب، بھائی محمد شوکت بھٹی صاحب تشریف فرما ہوئے نیں عمان توں۔ جناب، تہانوں اسی پہلے مس کر رہے سی۔ جی آیاں نوں، خوش آمدید آکھنے۔ السلام علیکم، صبح بخیر بھائی جان، کیا حال چال ہے؟ الحمدللہ، اسی خیریت نال ہاں اور ساری یوٹیوب فیملی خیریت نال ہے اور امید ہے کہ تسی وی خیر و عافیت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی نوں بسر فرما رہے ہوسو۔ اللہ کریم تہانوں دن دو گنا، رات چار گنا ترقی دے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ صبح صبح اس دعا دے نال تہاڈی صبح دا آغاز ہو چکا جناب۔ ساڈی براڈ تے تہانوں ویلکم آکھیا جا رہیا ہے اور تہاڈی کمی محسوس ہو رہی۔ امید ہے کہ جناب بھٹی صاحب وی بالکل ٹھیک ہوسن۔ عباس بھٹی صاحب ساڈے جناب، اوہ اک بڑا ہی اصل چل، اصل فن کرن والا بندہ ہے۔ بندے دے منہ تے مسکراہٹ لیانی۔ راتی اوہنے اک میرے لئی نا ویڈیو سینڈ کیتی اللہ دتے سیال دی۔ حافظ ناصر صاحب، میں تہانوں بعد وچ سینڈ کراں گا۔ اور میں آکھیا جی ویکھو، جو دنیا توں بندہ چلا گیا اور اوہدی ویڈیو نوں ویکھن اج وی منہ تے مسکراہٹ آئی۔ بھولا جیہا بندہ، اللہ پاک اوہنوں جنت الفردوس چ اعلیٰ مقام عطا فرمائے۔ اکمال حسن صاحب آکھدے پئے نیں، وعلیکم السلام۔ جناب تہانوں وعلیکم السلام دا جواب دے رہے نیں۔ السلام علیکم تمام احباب، بے حد شکریہ جناب تہاڈا، تسی ساڈی براڈ تے آ کے جناب ساڈا مان ودھیندے ہو۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ تے گل بات ہوندی پئی ہے کہ چار رشتے چار جگہ تے آ کے بے نقاب ہو جاندے نیں۔ پہلا رشتہ جناب غربت دی حالت وچ بیوی دا رشتہ بے نقاب ہو جاندا جے، اور دوسرا رشتہ جناب بیماری دی حالت وچ بیوی دا رشتہ بے نقاب ہو جاندا ہے۔ تیسرا رشتہ جناب، تیسرا رشتہ جدوں بھراواں دی جائیداد دی ونڈ ہون لگے تے بھراواں دا رشتہ بے نقاب ہو جاندا ہے، اگر جے تے کوئی مسئلہ بن جاوے تاں۔ چوتھا رشتہ، اہم رشتہ، بڑھاپے دی حالت وچ اولاد دا رشتہ بے نقاب ہو جاندا ہے۔ تے جناب بیوی جیہڑی ہے، بیماری دی حالت وچ اگر مرد دے نال کھلوتی رہوے تاں اوہدے رنگی وفادار عورت کوئی نہیں، اوہ بے وفا عورت نہیں ہے۔ اگر غربت دے وچ بیوی اپنے مرد دا ساتھ دیوے، اگر بیماری دے وچ مرد اپنی بیوی دا ساتھ دیوے تے اوہدے ورگا وفادار مرد کوئی نہیں۔ اور دوسرے نمبر تے بھراواں دی جائیداد دی ونڈ ہو رہی ہووے تے بھرا اک کہہ دیوے، کوئی گل نہیں یار، میرا بھائی تے ہے، اگر اوہدے لئی 1 مرلہ زیادہ وی چلا گیا زمین دا، یا اوہدے لئی آہ چیز زیادہ وی چلی گئی، تے میرے باپ دا بیٹا ہے، میرا بھائی ہے، اسی اکے ماں باپ دے دوویں بھائی ہیں۔ چلو ہوندی رہندی، بابے آدم علیہ السلام توں لے کے اج تیکر دنیا دے وچ تقسیماں ہوندیاں رہیاں نیں، لیکن جیہڑا بھائی کہہ دیندا کہ کوئی گل نہیں، میرا بھائی ہے، اگر دو چار پیسے اوہدے لئی زیادہ وی چلے گئے تے میرے گھر ہی جانے نیں، تے جناب اوہدے ورگا تہاڈا بھرا کوئی وفادار نہیں ہے، اوہنوں کدی وی نہیں۔ جناب فیاض عطاری کہاں پہنچ گئے؟ جناب فیاض عطاری اپنی منزل مقصود تے الحمدللہ پہنچ گئے نیں اور اٹک پہنچ گئے نیں جناب اپنے آبائی گاؤں ہجڑی دے اندر۔ اچھا جناب، تہاڈا بے پناہ شکریہ، جتنے کہ میرے احباب میری براڈ تے تشریف فرما ہوندے ہو، میں تہاڈا دل دی اتھاہ گہرائیاں نال شکریہ ادا کرنا۔ تے جناب تیسرا اور چوتھا اور آخری رشتہ، جدوں ماں باپ بڈھا ہو جائے تے وفاواں ضرور کرنیاں چاہیدیاں نیں، کیونکہ ادوں تاں پتہ چلدا اولاد دی وفا دا۔ ہم اٹک پہنچ گئے حافظ بھائی۔ بالکل جی، تہاڈا بے پناہ شکریہ۔ اور سوں کے رات گزارن والا کی جانے، رابطہ ہوا۔ سوں کے رات گزارن والا کی جانے، روون دی وی چس آؤندی اے رات ڈھلے۔ بالکل جی، جناب شام نوں سوں گیا تے صبح تہجد دے ٹائم نہیں اٹھیا، اوہنوں کی پتہ روون دی کی چس ہوندی۔ روون دا اک اپنا لطف ہوندا ہے اور رونا اس جگہ تے نہیں چاہیدا۔ اک بچے نوں نا سکولے بچیاں کٹیا، اوہ اوتھے رویا نہیں۔ جو آیا گھر تے اوہدی نظر پئی ماں تے، تے بچہ تے چیکاں مار کے روون لگ پیا۔ اوہ بچیاں آکھیا، توں سکولے کٹیجا ایں، اوتھے روویں آ، گھر آ کے کیوں روون لگ پیا؟ تے اس بچے نے بڑا سوہنا جواب دتا کہ اوتھے میرے روون دا مل کسے نہیں پانا ہا، ایتھے مینوں پتہ سامنے ماں ہے، جدوں میں روونا ہے میری ماں نے مینوں پکڑ کے آپ دے سینے نال لا لینا، اوہنے آکھنا میرے لال نوں کنے ماریا، ایتھے میرے روون دا مل پے جانا۔ اس واسطے جناب رونا وی اس جگہ تے چاہیدا اے جتھے روون دا مل پے جاوے۔ تے سوں کے رات گزارن والا کی جانے، روون دی وی چس آؤندی اے رات ڈھلے۔ جیہڑا بندہ رات ڈھلے جناب روندا اے نا اللہ دی بارگاہ وچ، اوتھے روون دی فیر چس آؤندی اے۔ اور اللہ دی بارگاہ وچ ہی رونا چاہیدا اے، ہور کسے دے اُتے توقع نہ رکھنا اور نہ کسے دے اندر اگے آنسو وگانا۔ تہاڈے آنسو زیادہ قیمتی اس انسان نال ہو سکدے نیں جیہڑا انسان تہانوں دلاسا ہی نہیں دے سکدا پیا ہوندا۔ روون دی حالت وچ، پریشانی دی حالت وچ جیہڑا بندہ تہانوں دلاسا ہی نہیں دے سکدا، تے تہاڈے آنسو اس بندے نالوں زیادہ قیمتی نیں، زیادہ اہمیت دے حامل نیں۔ عباس بھٹی صاحب آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ صبح بخیر جناب عباس بھٹی صاحب، تھوڑی دیر پہلے تہانوں اسی یاد فرما رہے سے، ساری یوٹیوب فیملی یاد فرما رہی اے۔ ساڈے پیارے بھائی محمد عباس بھٹی صاحب، جنہاں دا جناب نام آؤندے ہی منہ تے مسکراہٹ آ جاندی۔ پچھلے دناں چ اک ایہناں نے بڑی تاریخی جملہ پیش کیتا سی، میں تہانوں سنیندا جاواں۔ ایہناں نے آکھیا سی کہ جدوں دی ساگ دی حکومت آئی اے، باقی سبزیاں احتجاج کر رہیاں نیں۔ بالکل جناب، اسے طریقے ہویا، حکومتاں ساڈے جناب ساگ تے آ گئیاں نیں۔ اقبال حسن صاحب، تسی سانوں پھل بھیج رہے او، دل بھیج رہے او، اور اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے۔ کدی کوئی غم، اک واری اوتھے لے کے چل، میں تینوں سد کے آکھساں، فیر لے کے آویں۔ بے حد شکریہ تہاڈا جی۔ سوں کے رات گزارن والا کی جانے، روون دی کی چس آؤندی اے رات ڈھلے۔ بالکل اس جگہ تے رونا چاہیدا جتھے تہاڈے روون دا۔ عباس تاں احسان بھائی بھائی ہیں۔ بالکل جی، عباس تے احسان دوویں بھائی بھائی نیں، اور میں سمجھنا کہ عباس ساڈا وی بھائی اے، احسان ساڈا وی بھائی اے۔ عباس تے شوکت، اوندا ناں شوکت اے۔ اصل وچ اک کنفیوژن انج ہو رہی اے کہ شوکت بھائی جیہڑے نیں، ایہناں دا بھتیجا عباس اے، ایہہ اپنا ایہناں دا بھتیجا احسن اے، احسان اے ایہناں دا بھتیجا۔ تے ایہناں نے فیر اچھا، ایہناں دا جیہڑا بھتیجا اے، اوندا نام احسان علی اے اور ایہناں دا نام شوکت اے۔ تے ہویا انج اے کہ ایہناں نے اپنی I D دا نام اس طریقے رکھیا تے فیر اوہ احسان دے نام توں ایہہ ساڈے وچ مشہور ہوندے جا رہے۔ ہاں جی۔ تصور علی سکول واسطے جناب تیار ہو کے آ گیا جی، کیونکہ جیہڑے بچے ہن، ماں باپ اوہناں the bank ہی ہوندا بچیاں دا، تے اوہ آ ہن ڈنگر پانی لے کے جا رہے نیں سکول نوں۔ اللہ پاک تہاڈے بچیاں نوں سلامت رکھے۔ یہاں سے سب بہت سرد ہوا چل رہی ہے جی۔ بالکل جی، ہوا ساڈے کول وی چل رہی، اٹک وچ ہوا چل رہی سرد۔ کتنے پیسے؟ 120۔ 120 توں بغیر نہیں سکدا۔ ایہہ لو۔ بڑا۔ چلو۔ میرے کو شاید پٹرول واسطے وی لگے۔ اچھا۔ ہاں۔ ایہہ لو، 50 ہو گیا۔ یہاں سے بہت، اچھا جی، ایتھے وی بڑیاں ایسا جیہڑیاں ہواواں چل رہیاں نیں۔ تصور علی سکول واسطے جناب اپنا خرچہ خرچہ لے کے چلا گیا سکول۔ اوئے، آہ دروازہ تاں بند کر کے جاندا۔ جناب شوکت بھائی، تہاڈا بے پناہ شکریہ، عباس بھائی، تہاڈا بے پناہ شکریہ۔ جتنے کہ احباب براڈ تے آ رہے او جناب، ساریاں دا بے پناہ شکریہ۔ خیال ٹی وی یوٹیوب چینل تے وی ضرور کدی کدی۔ حافظ صاحب، تہاڈے کمنٹ مینوں نظر آ رہے نیں، خیال ٹی وی یوٹیوب چینل تے تہاڈے کمنٹ آ رہے نیں، بڑے خوبصورت تسی کمنٹ کردے او۔ میں تہانوں بیک we دسنا، شاید تہاڈے تک پہنچدے نیں کہ نہیں۔ تے جناب، تہاڈا بے پناہ شکریہ۔ سوں کے رات گزارن والا کی جانے، روون دی وی چس آؤندی اے رات ڈھلے۔ ایہہ جناب رات ڈھلے کدی وی اللہ دی بارگاہ چ رو لینا، کسے دے سامنے نہ رونا۔ تہاڈی ہنجواں دا مل کسے نے وی نہیں پانا جے۔ تہاڈے کول جیہڑے لوک پچھ رہے ہوندے نیں نا، اوہ تہاڈے کول رو رو کے تہاڈیاں مصیبتاں پچھ رہے ہوندے نیں، فیر لوکاں نوں ہس ہس کے دس رہے ہوندے نیں۔ اس واسطے جناب کسے دے سامنے سوائے اللہ دی بارگاہ توں کسے دے وچ جناب تسی اُتے توقع نہیں رکھنی۔ اور وستی دے وچ دیوا کتھے بلدا اے، تیز ہوا کنسوواں لیندی پھردی اے۔ ایہہ ہم صبح صبح خیال ٹی وی کی ویڈیو دیکھی ہے، تب نیٹ ورک ٹھیک چل رہا تھا۔ تہاڈا بے پناہ شکریہ بھائی محمد فیض عطاری صاحب۔ وستی دے وچ دیوا کتھے بلدا اے، تیز ہوا کنسوواں لیندی پھردی اے۔ ایہہ جناب، ایہہ اقوال زریں نیں، سمجھ لو پنجابی دے۔ جیہڑی ہوا اے نا، وستی دے وچ کتھے دیوا بلدا اے۔ اج کل لوک انج نیں، تہاڈی جیہڑا تسی کھا رہے او، پی رہے او، تہاڈی زندگی خوشگوار گزر رہی اے، تے اوہ ہواواں کنسوواں لیندیاں پھردیاں، جنہاں نوں ایہہ برداشت نہیں۔ جیہڑے حاسد نیں، حسد کردے نیں، جیہڑا چاہندے نیں کہ اگلا بندہ کیوں اتنا پرفیکٹ ہو گیا، ایہنوں کھان پین نوں اتنا کیوں مل گیا اور ایہہ کیوں اس طریقے روز دن بدن ترقی کردا جا رہیا اے، ایہدے دوستاں دا دائرہ کیوں وسیع ہوندا جا رہیا اے، ایہدا گھر دے وچ امن امان کیوں اے؟ ایہدا جی شعر دا صرف اور صرف ایہو اے کہ وستی دے وچ دیوا کتھے بلدا اے، تیز ہوا کنسوواں لیندی پھردی اے۔ ایہہ جناب کنسوواں لیندے پھردے نیں، تہاڈی کمزوری پکڑنا چاہ رہے نیں، لیکن نہیں، انج نہیں کرنا۔ اوہ آکھدے نیں، ساڈا اک پنجابی سیانیاں دی کہاوت ہے، مثال ہے کہ اپنا گڑ وی ہووے تے بندے نوں لکا کے کھانا چاہیدا ہے۔ جناب عباس بھٹی صاحب، پرویز سومرو صاحب چلے گئے نیں تے راتی اوہناں نوں ویڈیو میں وکھائی جیہڑی تسی سینڈ کیتی سی۔ اوہ آکھدا، بالکل جی، اللہ دتے سیال دا جیہڑا روح ہے، اوہ میرے وچ آ چکا ہے، مینوں پتہ لگ گیا ہے۔ جنہاں دا جواب کجھ ہور ہوندا تے سوال۔ سومرو صاحب چلے گئے نیں، بالکل جی، لاہور چلے گئے نیں۔ تے میرے نال 1 گھنٹہ اوہناں نے سر کھپایا کہ توں میرے نال چل لاہور، آپاں 2 وجے واپس آ جاواں گے۔ میں کہیا، بھئی، میں تے لاہور جا نہیں رہیا، سردی بہت، توں جا لاہور، آپاں اتوار نوں لاہور چلاں گے۔ اوہ ایتھے اطہر فرید نعت خوان جیہڑا ہے، اوہدی ہے ملویر، مطلب کزن اوہدی دا طبیعت نہیں صحیح ہے، اللہ پاک اوہنوں شفائے کلی عطا فرماوے۔ اوہنوں چلڈرن ہاسپٹل لے کے جانا تے اوہ اپنی فیر گڈی اوہناں نے اوہنوں بک کروائی ہوئی ہے۔ اوہ رات نوں میرے کول ہی آ، صبح نوں ناشتہ کرا کے اوہنوں جناب اللہ دے سپرد کیتا ہے۔ اوہ اللہ دتے دی آکھدا پیا بھئی روح میرے چ آ گئی ہے، بھئی اوہ جس طریقے شعر ہوروں پروں پھد پھدا کے اوہ شعر سنائے نیں جناب، صبح صبح ساڈے پورے گھر وچ اللہ دتا ساڈی مسکراہٹ دا سبب بنیا۔ دنیا توں چلا گیا اللہ دتا صاحب، لیکن ساڈی مسکراہٹ دا سبب صبح صبح اوہ ہی بنے اللہ دتا۔ واہ جی واہ، سومرو صاحب کو رات کو نیند بہت پیاری آتی ہے۔ جناب، اوہناں نوں نیند بڑی پیاری آندی جناب۔ اوہ دن نوں وی گڈی چلیندا تے رات نوں وی گڈی چلیندا ہے، ستا پیا وی۔ اچھا جناب حافظ صاحب، واہ واہ، کیا بات ہے جناب، تہاڈی کیا بات ہے، تہاڈی سماعتاں دی کیا بات ہے۔ تسی خود اک سمجھدار بندے ہو، تسی گل نوں سمجھن دی کوشش کر لیندے ہو، اور سارے میرے نال تاں سمجھدار لوک آندے نیں، اور اک میں ہی ہاں تے عباس ہی ہیں۔ اسی تھوڑا جیہا کدی کدی چل پروگرام کر جاندے ہاں۔ اگر تہاڈے دل اتے اوندا کوئی گزرے، ناگوار گزرے، تے جناب سانوں دس دتا کرو، اسی اوہ ٹاپک نوں تاکہ اسی چینج کر لیا کریے۔ تہاڈے جیہڑے جناب سکے نیں نا، چوہدری سلمان صاحب تشریف فرما ہوئے نیں جی، خوش آمدید، ویلکم آکھنے آں، صبح بخیر۔ تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اللہ پاک تہاڈے بچیاں نوں، تہانوں اور تہاڈی پوری فیملی نوں اپنے حفظ و امان وچ رکھے اور تندرستی نال تہانوں اللہ پاک ہر دن تندرستی والا دن دیوے اور ہر دن دی قدر و قیمت اتنی ہووے جیویں 50 سال دی ہوندی۔ کیا حال ہے آپ کے؟ جی، اسی بالکل خیریت نال ہیں اور دعا گو ہیں کہ اللہ پاک تہانوں وی خیریت نال رکھے اور تہاڈے پورے خاندان نوں خیریت نال رکھے۔ شعر آ جناب کہ وستی دے وچ دیوا کتھے بلدا اے، تیز ہوا کنسوواں لیندی پھردی اے۔ جدوں وی کوئی مقام بندہ پا جاندا اے تے اوہ لوک جناب تہاڈے لئی توجہ کرنا شروع کر دیندے نیں کہ کیوں پرفیکٹ نیں، کھاون نوں اچھا کیوں لبھ رہیا اے، ایہناں نوں پیون نوں اچھا کیوں لبھ رہیا اے، کیونکہ بندے اس پروں پریشان نہیں کہ اوہناں کول کھاون نوں کچھ نہیں، بندے اس وجہ توں پریشان نیں کہ اگلا کیوں ایڈا چنگا کھا رہیا اے۔ اس واسطے تیز ہوا کنسوواں لیندی پھردی اے۔ بھئی جتھے دیوا بلدا اے، ہوا دا کم اے اوہنوں بجھانا۔ اسے طریقے جیہڑے تسی پرفیکٹ ہو جاندے ہو، تہاڈے جیہڑے ہیٹر ہوندے نیں، تہاڈے جیہڑے دشمن ہوندے نیں، جیہڑے تہاڈے نال حسد کرن والے ہوندے نیں، اوہ لوکاں کول کنسوواں لیندے نیں۔ کنسو سددے نیں خبر لینی۔ اوہ خبراں رکھدے نیں کہ اوہ ایہہ کیویں کامیاب ہوندا یار، ایہہ کردا آخرکار کی اے؟ ایہہ جناب اس تے کنسوواں لیندے نیں، فیر تہانوں تہاڈیاں پوڑیاں کھچن پاروں، تہانوں کمزور کرن پاروں جناب اپنی جدوجہد وچ لگ جاندے نیں۔ جیہڑا میں ایہہ پنجابی دا قول پڑھیا اے، ایہدا جناب میننگ ایہہ بندی جے کہ وستی دے وچ دیوا کتھے بلدا اے، تیز ہوا کنسوواں لیندی پھردی اے۔ جناب، جیہڑے ساڈے پنجابی دے قول نیں، ایہہ وی اتنے کمزور نہیں نیں، لیکن سمجھن والی گل اے۔ کل رات کو ہم سب نے براڈ کو بہت مس کیا۔ ایان بار بار موبائل چیک کر رہا تھا۔ جی، تسی براڈ نوں مس، اسی تہانوں مس کردے رہے۔ براڈ تے بیٹھ کے سارے لوکاں نے پچھیا سی کہ اج بھائی محمد فیض عطاری صاحب کیوں نہیں آئے؟ تے ایہہ فیر تسی دس سکدے ہو کہ تسی کیوں نہیں آئے۔ ویکھ لواں گے ویری we کی کردا اے، ویکھ لواں گے ویری we کی کردا اے، اجے تے اپنے آپ دے نال لڑائی اے۔ ویکھ لواں گے ویری we کی کردا اے، اجے تے اپنے آپ دے نال لڑائی اے۔ بالکل جناب، سب توں وڈا دشمن، سب توں وڈا ویری تہاڈے اندر موجود اے نفس امارہ دے نام وچ۔ اور نفس امارہ نوں تسی پہلے اوہنوں ویکھو نا بھئی اوہ کی کر رہیا، اوہدے نال پہلے لڑائی لڑو نا۔ اگر تسی اوہنوں سدھے رستے تے لیاون واسطے کامیاب ہو گئے۔ بالکل ٹھیک ہے، ٹھیک کہا آپ نے۔ جی بالکل جی، تسی میری گل نال، صبح بھی شعر شام بھی، صبح اور کنٹینٹ ہونا چاہیے شام اور، ہم کو صبح کا پتہ نہیں چلتا نہ شام کا۔ حافظ صاحب، میں بالکل تہانوں کوئی شعر نہیں سنا رہیا، میں تاں تہانوں قول سنا رہیا واں کہ جناب تہانوں میں جیہڑی گل بات سنا رہیا، ایہہ میں شعر تے نہیں تہانوں سنا رہیا۔ اس طریقے رات نوں شعر ہوندے نیں، میں صبح جیہڑے تہانوں سنا رہیا، ایہہ تے پنجابی دے کچھ قول نیں۔ اور کالاں نوں تسی شیئر رکھی جاؤ تے میں اوہ ضروری سمجھیا کہ ایہناں the meaning ہوندی جاوے۔ اور تہانوں اچھا نہیں لگ رہیا تاں تسی ٹاپک دسو، آپاں اس تے گل کرنی شروع کر دینے آں۔ حافظ صاحب، میں ہن حافظ صاحب خاموش ہاں، جتنے چر تسی مینوں کوئی ٹاپک نہ دسیا، میں فیر اس تے کیویں گل کر سکاں گا؟ جاز کا نیٹ ورک ٹھیک نہیں چلتا یہاں۔ جاز کا نیٹ ورک ٹھیک نہیں چلتا یہاں۔ بالکل جی، اتھے جاز the net work بالکل صحیح نہیں چلدا۔ بہرحال، جیہڑی ضرورت ہوندی، اوہ ایجاد دی ماں ہوندی۔ اگر ضرورت پیش آ جاوے تاں کچھ ایجاد کیتا جا سکدا ہے۔ بہرحال، تہاڈا بے پناہ شکریہ۔ کی تسی ہن حافظ صاحب دسو نا، تسی کوئی ٹاپک۔ واہ واہ۔ جناب، تسی کوئی ٹاپک دسو، میں تے جیہڑے تہانوں دس رہیا واں۔ آج صبح بخیر میں سرکار کا ذکر کیا کریں۔ بالکل جناب عباس بھٹی صاحب، میں سرکار دا ذکر کر رہیا واں اور اللہ کرے تے ساڈے پلے وی پے جاوے۔ چوہدری صاحب، جمعہ مبارک سب کو۔ جی، تہانوں وی جمعہ مبارک۔ الحمدللہ، جمعہ مسلمان واسطے عید دا دن ہے اور ایہہ خوشی ہونی چاہیدی جناب جمعے والے دن، کیونکہ قیامت والے روز وی جمعے دی بڑی اہمیت ہونی ہے جناب اس دن دی۔ بالکل جناب، میں سرکار دو عالم دی شان شعر پڑھ رہا۔ بالکل، میں دو چار گلاں کیتیاں اس واسطے کہ تاکہ لوگاں نوں پتہ چل جاوے کہ جناب اوہ کیہڑے لوگ ایسے نیں جنہاں کولوں جان انسان نوں چھڈا لینی چاہیدی۔ جناب، اک تاں اوہ بندہ ہے کہ جیہدے کولوں جان چھڈا لینی چاہیدی، جیہڑا بندہ تہانوں مطلب دے ٹائم یاد کرے تے اگے پچھے یاد نہ کرے، اوہدے کول چھیتی چھیتی جان چھڈا لو۔ دوسرا بندہ اوہ کہ جیہدے بچے تہاڈی قدر نہ کرن، تہاڈا گھر آن جان ریلیشن ہووے تے گھر دے نال آن جان وی ہووے تے اوہناں دے بچے تہاڈی قدر نہ کر رہے ہون، سمجھ لو کہ تہاڈی پیٹھ پچھے، تہاڈی کنڈ مگر اس گھر وچ گلے ہوندے نیں۔ تیسرا بندہ جناب اوہ تہاڈے نال دن رات بالکل ریلیشن which ہووے، دعا سلام وچ ہووے، جدوں تہانوں کوئی مطلب پے جاوے تے اچانک غائب ہو جاوے، مطلب نکلن توں بعد دوبارہ آ جاوے تے تہانوں آ کے بہانے کرے کہ میں انج ہو گیا تے میں اوہ نہ ہویا تے میرا انج نہ ہویا تے میرا فلاں نہ ہویا تے ساڈا علاقہ انج سی تے میں نہ پہنچ سکیا۔ ایہہ جناب تسی سمجھ لو کہ اوہ بندہ وی بالکل صحیح نہیں، اوہنے تہاڈے کسے کم نہیں آنا جے۔ اور اسے طریقے دے میں کوئی گلاں باتاں کر رہیا سی تاکہ پتہ چل جاوے کہ سانوں کیہڑے کیہڑے بندیاں کولوں دور رہنا چاہیدا۔ تے ایہہ وی ساڈی مطلب صبح دی براڈ ہے، صبح بخیر پروگرام۔ لو جی، بکرا وی آیا کھلوتا ہے۔ بھائی صاحب، عباس بھٹی صحیح کہہ رہا ہے۔ بالکل جناب، صبح صبح ان شاء اللہ تعالیٰ سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دی گل ہوئے گی، اور وچ کوئی نہ کوئی میں اس طریقے دی گل کر جانا۔ میں ایڈا وڈا کوئی عالم تے خیر نہیں ہاں، لیکن میں ان شاء اللہ تعالیٰ کوشش کراں گا کہ سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دی گل بات اسی کردے رہیے اور کردے رہو گلاں سرکار دیاں۔ ایہہ ایڈا وڈا موضوع ہے، دنیا ختم ہو جانی ہے لیکن سرکار دی شان کوئی ختم نہیں ہونی۔ جدوں وی مشکل، میں سرکار دو عالم دی گل کرنا کہ کن توں پہلے سی اک نور پیدا ہویا، ویکھ کے جس نوں خود مولا شیدا ہویا، اور نور ایسا کہ رب دے کمالاں دی حد۔ آپ کے پاس جو بھی جتنا بھی علم ہے، آپ صبح صبح سرکار کا ذکر سنا دیا کریں تو لوگ جو ہے نا وہ خوش ہو جائیں گے۔ بالکل جی، تسی صحیح فرما رہے ہو۔ میں جناب سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان وچ میں پیش کر رہیا جناب، تسی سماعت کرو اور اپنے سینیاں نوں ٹھارو۔ کن توں پہلے سی اک نور پیدا ہویا، ویکھ کے جس نوں خود مولا شیدا ہویا، اور نور ایسا کہ رب دے کمالاں دی حد، ایڈا سوہنا کہ حسن و جمالاں دی حد، شاعراں دے تخیل توں اچا ہے جو، سچ دی ہے ابتدا، ایڈا سچا ہے جو، جس دے چمکار توں چن ستارے بنے، جس دے انوار توں ایہہ نظارے بنے، زلف نچلی بہشتاں دے چشمے بنے، زلف بکھری تے جگ تے کرشمے بنے، زلف سمٹی تے رحمت دی چھاں بن گئی، زلف رب دی زبانی قرآن بن گئی، جس نوں واللیل دے ناں توں رب جاندا ہے، ساڈی بخشش دا مولا سبب جاندا ہے۔ اور چشم روشن جدوں آقا کھولی ہوسی، ذات رب دی سبحان اللہ بولی ہوسی، ذات رب دی سبحان اللہ بولی ہوسی۔ اور جتھے پہلی نظر سوہنے پائی ہوسی، اوہ تھاں مولا جنت بنائی ہوسی۔ اکھ اٹھی تے کی بنیا کہ اکھ اٹھیندی گئی آسماں بن گیا، اکھ جھکائی تے سارا جہاں بن گیا۔ کجلا مازاغ دا اکھ اچ پایا گیا ہے، ایہدے وچ سارا عالم لکایا گیا ہے۔ ابرو محبوب دے سنوارے گئے، اتوں سورج تے تارے وی وارے گئے۔ پہلی واری جدوں سینہ دھویا گیا، رب دے انوار وچ سی ڈبویا گیا۔ گردے قطرے تے شبنم توں پھل بن گئے، کجھ خدا دی خدائی دا مل بن گئے۔ سوہنے قدماں نوں دھوتا سمندر بنے، سوہنے قدماں نوں دھوتا سمندر بنے، جد نچوڑے قدم تاں قلندر بنے۔ جو سی نعلین سوہنے دے چھنڈے گئے، پوری دنیا تے دربار ونڈے گئے۔ کی میں دساں نبی پاک دی شان دا، کی میں دساں گا عرشاں دے مہمان دا، جیہدی انگلی چوں چشمے رواں ہوندے نیں۔ جے اوہ چاہون تاں بڈھڑے جوان ہوندے نیں، جے اوہ چاہون تاں سورج ولا دیندے نیں، جے اوہ چاہون تاں روندے ہسا دیندے نیں۔ ایڈا رب نال منسوب کوئی ہور نہیں، ایڈا لجپال محبوب کوئی ہور نہیں۔ اور کملی والے دا جیہڑا وی سگ بن گیا اے، اوہ خضر ساری دنیا دی پگ بن گیا اے۔ کملی والے دا جیہڑا وی سگ بن گیا اے، اوہ خضر ساری دنیا دی پگ بن گیا اے۔ جناب، تہانوں سرور آ گیا۔ واہ جی واہ، حافظ صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی داد دے رہے ہو۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا، رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ سبحان اللہ۔ چوہدری سلیمان صاحب جناب تشریف فرما ہوئے نیں، جی آیاں، خوش آمدید۔ اقبال حسن صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ حافظ ناصر صاحب، میں تہاڈا بڑا شکر گزار ہاں، تسی داد نال نواز رہے ہو۔ تسی جناب سمجھدار، ہر بندہ اک انجمن دی، میں تہانوں پہلے وی کہہ چکا، حیثیت رکھدا، تسی سمجھدار لوگ، اگر میرے کول کوئی مسٹیک ہو جاندی تے جناب تسی مینوں میری اصلاح کر دیسو۔ تے تسی میرے بھائی ہو جناب، میں بالکل اصلاح دے معاملے وچ کدی وی برا محسوس نہیں کیتا۔ جتھوں ملے رنگ، اتھوں رنگ لینا چاہیدا اے۔ اللہ دیاں ولیاں توں ڈھنگ لینا چاہیدا اے۔ جنہاں تے عطا ہووے اللہ دی اے دوستو، انہاں دے دوارے نوں وی منگ لینا چاہیدا اے۔ جنہاں تے عطا ہووے اللہ دی اے دوستو، انہاں دے دوارے نوں وی منگ لینا چاہیدا اے۔ اور اج دا میرا موضوع جیہڑا ہا، اوہ تے مطلب انشاءاللہ تعالیٰ میں اک سلسلہ وار اک کم کراں گا اور اوہدے مطابق اسی جناب براڈ نوں اگے لے کے ودھاں گے۔ صبح بخیر پاکستان تے اسی انشاءاللہ تعالیٰ روزانہ دے طور تے سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دی گلاں باتاں کیتیاں کراں گے، اولیاء کرام دی شان پیش ہوئے گی اور جیہڑے باقی دی شان اوہ درمیان وچ آ جائے گی۔ مطلب اللہ دی حمد بیان ہوئے گی، سرکار دی نعت بیان ہوئے گی، صحابہ پاک دی شان وچ پڑھیا جائے گا۔ تے اسے طریقے اسی جناب سٹیپ بائی سٹیپ انشاءاللہ تعالیٰ میں صبح دا جیہڑا پروگرام ہوئے گا، اسے تے اپنا مشتمل ہوئے گا۔ لیکن اک میں بڑی مت دی گل وی وچ کرنا چاہ رہیا، ضرور سن لینا۔ جناب، اپنے آپ نوں ہولا نہ بناؤ۔ جیہڑے تسی لوکاں نوں زیادہ دستیاب ہو جاندے ہو نا، اوہ لوک فری وی سمجھن پاؤندے نیں۔ اس واسطے جیہڑے لوک تہانوں فری سمجھ رہے ہوسن، انہاں نے تہاڈی گل نوں اہمیت نہیں جے دینی۔ اوہ آکھنے، "ایہہ تے ایویں ہی اے، ایہہ تے ویہلا اے۔" صبح دین تعلیم، شام دنیا داری۔ بالکل جی، اسے طریقے حافظ صاحب، صبح جناب دینداری تے رات نوں دنیا داری، کیونکہ دین تے دنیا پڑ چکی دے، چکر اس دے گول، مرشد کلی چکی والی تے روہ کلی دے کول۔ بالکل جناب، جاوید صاحب تشریف فرما ہوئے نیں۔ ماشاءاللہ جاوید بھائی، السلام علیکم، کیا حال ہے چاچو جی، ٹھیک ہو؟ الحمدللہ میں خیریت نال ہاں جاوید بھائی، امید ہے کہ تسی وی خیریت نال ہوسو۔ جناب براڑ برادری دے نال انہاں دا تعلق ہے اور نور شاہ دی سرزمین دے نال۔ تے جناب نور شاہ دی سرزمین توں نیں۔ شام لطیفے، صبح دین۔ بالکل جی، ٹھیک ہے جی حافظ صاحب، تہاڈی گل تے میں، تسی جس طریقے گائیڈ کر رہے ہو، میں یقیناً اوہ دن دور نہیں کہ جدوں پنجابی وسیب چینل نے کامیاب ہو جانا۔ صبح جناب انشاءاللہ تعالیٰ سرکار دو عالم کل لاؤں، میں اتھے لکھاں گا تھمب نیل تے، لکھ کے تے جناب اوہدے مطابق اسی کل لاؤں براڈ لے کے چلاں گے اگے۔ تسی انشاءاللہ تعالیٰ بہت زیادہ خوش ہو جاؤ گے۔ براڈ دا ویلا وی ختم ہوندا، 1 گھنٹے دی براڈ ہوندی صبح تے 1 گھنٹے دی ہوندی جناب شام نوں۔ اور شام اوہنوں سلام آکھی جا۔ محمد ایان عطاری صاحب نوں جناب تصور علی سلام پیش کر رہے نیں اور آکھدے پئے نیں کہ ایان نوں میری طرفوں سلام کہہ دینا۔ چلو، انہاں دا سلام تہاڈے تک پہنچ گیا ہونا۔ محمد ایان عطاری نوں سلام پیش کر رہے نیں تصور علی۔ تہاڈا بے پناہ شکریہ۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت، اللہ تعالیٰ آپ کو ہمیشہ خوش اور سلامت رکھے۔ آمین جی آمین۔ بالکل کسے تے بوجھ بننا نہیں چاہیدا۔ جدوں تسی ویکھو، جیہڑا ریڑھی والا اپنی ریڑھی اتے کھانا نہیں نہ کھاندا، اوہنوں کوئی حق حاصل نہیں کہ جناب دوسرے لوکاں نوں کھانا کھواوے۔ اوہنوں کوئی حق حاصل نہیں کہ دوسرے لوک اس دی ریڑھی توں کھانا کھاون۔ کوئی نہ کوئی فیر وجہ ضرور ہے۔ اگر اک ڈھابے توں تسی کھانا نہیں نہ کھا رہے ہو، ایہدا مطلب اوہ ریڑھی والا، ڈھابے والا کھانا اپنی ریڑھی توں نہیں کھا رہیا، اوہنوں کوئی حق حاصل نہیں کہ اوہ جناب اپنے گاہکاں نوں وی کھانا کھواوے۔ ہاں جی۔ آپ صبح ہی کی براڈ پہ سرکار کا ذکر کیا کریں اور رات کی براڈ پہ دنیا داری بات کیا کریں گے۔ بالکل جی، اسے طریقے جی عباس صاحب، میں متفق ہاں تہاڈی گل بات۔ کی چاہیدا؟ پیسے چاہیدے۔ کتنے؟ 1000 روپیہ دے۔ 1000 روپے پتر، اتنے پیسے نوں کی کرو گے؟ چاچی وی لینے تے۔ اچھا جناب، بہت شکریہ۔ ایان کو تصور کا سلام پہنچ جائے گا۔ بالکل، تہاڈا بے پناہ شکریہ۔ عباس بھٹی صاحب، تسی ٹھیک فرما رہے ہو، میں تہاڈی گل نال اور حافظ ناصر صاحب، تہاڈی گل نال میں بالکل متفق ہاں اور مینوں اک نا نواں کنٹینٹ مل گیا تہاڈے آون نال۔ تساں جیہڑا سانوں مشورہ دتا، کیونکہ اچھا مشورہ وی اک صدقہ ہے، اور تسی جناب جیہڑا مشورہ مینوں دتا، مینوں اک اچھا کنٹینٹ مل گیا۔ انشاءاللہ تعالیٰ میں اک تاں میری تیاری ہوندی رہے گی اور صبح دی براڈ وچ اسی سرکار دو عالم نور مجسم۔ جاوید بھائی کہتا ہے کہ آپ کا گھر چینل ہے، جتنا بڑھا سکتے ہو بڑھا لو۔ جی، مینوں نہیں سمجھ آئی، جاوید بھائی نے کی آکھیا، آپدا گھر چینل ہے؟ ہاں جی، ہاں جی، تہاڈا اپنا سٹیشن ہے جناب، آکھدا جاوید بھائی آہندا، جتنا ودھا سکدے ہو ودھا لو، تہاڈا گھر دا سٹیشن ہے۔ اور اوہناں نے ٹھیک آکھیا جناب، میری یوٹیوب فیملی دا کوئی ممبر وی جدوں مرضی ایتھے آ کے براڈ کر سکدا ہے، اپنی جناب گل بات لوکاں تک پہنچا سکدا ہے۔ ایہدا مطلب جاوید بھائی نے ٹھیک آکھیا کہ تہاڈا گھر the channel ہے، گھر دا سٹیشن ہے، جتنا مرضی ودھانا چاہو تو جناب ودھا سکدے ہو۔ اوہناں نے ٹھیک فرمایا۔ ایہہ جناب میں پنجابی وسیب، بالکل جی اسے طریقے اوہناں نے آکھیا، پنجابی وسیب تہاڈا گھر دا سٹیشن ہے، جتنا ودھانا ہے آپ نے ودھا لے۔ ولاگ ہے جناب، ولاگ لگا ہویا تے چیک کر لینا۔ میں اج ولاگ اپلوڈ کراں گا، ماسٹر صاحب نال وی ساڈی گل بات ہوئی، لیکن آواز کوئی اچھی ریکارڈ نہیں ہوئی، مگر شور بڑا آ رہیا، لیکن فیر وی میں اپلوڈ کر دینا، تسی ویکھنا تاں تساں ہی ہے نا۔ چلو بہرحال، حافظ ناصر صاحب، جی جی۔ واہ جی واہ۔ جاوید، میں بے پناہ شکر گزار ہاں جناب۔ حافظ ناصر صاحب تاں کیمرے نوں فیس کرن واسطے بڑا گھبرائیندے نیں، لیکن جاوید بھائی نے چلو اتنی ساڈی فیور وچ گل کیتی، تہاڈا بے پناہ شکریہ۔ تسی جیہڑا مینوں اج ٹاپک دے بیٹھے ہو نا جناب، میں اس تے بڑا راضی ہو رہیا۔ پنجابی وسیب ہم سب کا چینل ہے، گھر کا اسٹیشن ہے۔ بالکل جی، تہاڈے گھر دا سٹیشن ہے، جیہدی مرضی ہے جناب ایتھے آ کے اوہ اپنی گفتگو کر سکدا ہے، کوئی پیغام حکومت تک پہنچانا ہووے، جتھے وی پہنچانا پہنچا سکدا ہے۔ بالکل، جو جاوید بھائی نے بات کی، بہت اچھی بات کی ہے۔ اور انکل بھائی کا جو چینل ہے، اس میں تو بہت پرانے پرانے لوگ ہی مل گئے ہیں اور بہت بڑی بڑی واقفیت ہو گئی۔ بالکل جناب عباس بھٹی صاحب، اوہ آکھدے نیں نا کہ جناب دنیا دی نظراں چ رہو، جیندے رہو گے، دنیا دی نظراں توں غائب ہو جاؤ گے، بے شک جیندے رہے لیکن بھل جان گے۔ ایہہ دنیا ہے نا، دو نیاں، دو نیاں، دو دنیا جناب۔ انکل کی براڈ کی وجہ سے حافظ ناصر سے بھی بات ہو رہی ہے۔ جناب عباس بھٹی صاحب، حافظ ناصر دی وی تاں تہاڈے نال گل ہو رہی ہے نا۔ میں تہاڈا شکر گزار ہاں، تسی میرے نال آندے ہو۔ اور میں تے ایہہ سوچنا، حافظ ناصر کو بھی لے آئیں براڈ پہ جی۔ اج راتی حافظ ناصر یا کل دن نوں، میں تے حافظ ناصر ایتھے ہی ہے۔ میں جناب حافظ نہ آئے تے میں حافظ کول پہنچ جانا ایہدے گھر انشاءاللہ تعالیٰ۔ اج رات نوں یا حافظ میرے کول آ کے براڈ کرے گا یا میں فیر حافظ کول پہنچاں گا، حافظ ناصر صاحب کول۔ حافظ صاحب دسو، ڈن کرو نا، ڈن کرو تاکہ ٹائم بن جاوے، یا میں شام نوں تہاڈے کول، تہاڈی بیٹھک وچ پہنچ جانا، یا تسی میرے کول آ جانا، کیونکہ چوہدری سلمان صاحب آکھدے پئے نیں بھئی حافظ ناصر نوں وی کسے دن لے کے آؤ نا براڈ تے۔ تے جناب ٹھیک ہو گیا۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان عالی شان ہے، آپ فرمائندے نیں کہ تسی تعلیم حاصل کرو، بھاویں تہانوں چین جانا پوے۔ تعلیم حاصل کرو۔ چین وچ تے سارے ہندو رہندے نیں، مطلب اوتھے تے بدھ مت رہندے نیں، سارے ہندو نیں، بدھ مت نیں۔ سرکار دو عالم نے چین دا نام ہی کیوں لیا؟ بڑا اوکھا کم ہے جناب۔ حافظ ناصر صاحب کہندے جی میرے واسطے بڑا اوکھا کم ہے کیمرے دے سامنے آ کے گل بات کرنا۔ تے جناب، آپ کے پاس رہتے ہیں؟ بالکل جی، میرے کول ہی رہندے نیں، میرے توں کوئی دو گلیاں چھڈ کے نیں، ایہناں دا گھر ہے۔ اور نزدیک ہے، مطلب میں جدوں گھروں نکلنا، ایہناں دے دروازے توں لنگھ کے جانا ہوندا ہے، بھئی نال ہی ایہناں دا گھر ہے۔ اور صبح صبح میں جدوں ہن براڈ بند کرنی ہے، ایہناں دے والد صاحب نوں میں اوتھے سلام پیش کر کے جانا ہوندا۔ حاجی نیاز صاحب بہت اچھے بندے نیں اور بیٹھے ہوندے نیں دکان تے، اوہناں نال میں دعا سلام کر کے جانا ہوندا، ایہناں دے دروازے توں لنگھنا ہوندا۔ بالکل جناب۔ بالکل جی، بالکل۔ ہر بندہ جیہڑا نا جی، اوہدے کول کچھ نہ کچھ ضرور ملدا ہے جی۔ اگر اوہدے کول علم نہ ملے تے سبق ضرور مل جاندا۔ جناب، دنیا بڑی بہترین استاد ہے، بڑا سکھا دیندی۔ السلام علیکم صاحب، دوست حضور پاک صلی اللہ علیہ وسلم پر کثرت سے درود پڑھیں۔ بالکل جی، درود پاک دی فضیلت سندے جاؤ کہ جیڈا تیز درود سلام پہنچے، ایڈا کوئی وی فون یا فیکس کوئی نہیں۔ ناصر شاہ سرکار دے نام باجھوں ہو سکدا قطعاً ریلیکس کوئی نہیں، تے بل ٹوکن ٹیکس وصول ویکھو، ہولی ہولی ہر چیز تے لگ رہے نیں۔ ایہہ رہ گیا ذکر مصطفیٰ، باقی لا سکدا جیہدے تے ٹیکس کوئی نہیں۔ انکل بھائی، اگر آپ گھر کے سامنے کھڑے ہوں اور حافظ ناصر گھر کے سامنے کھڑے ہوں تو ایک دوسرے کو نظر آ رہے ہوتے ہیں، اتنا قریب ہے، اتنے قریب۔ بالکل جی، ایسے طریقے جی، قریب آں اسی۔ کدی کدی تاں میں سد کے آہنا چا حاجی نیاز نوں بھئی یار فلانی شے گھلیں، میں آؤندا پیا۔ جناب، بالکل ایسے طریقے۔ اور درود پاک دے حوالے نال جاوید نور شاہ نے ساڈے نال، جاوید بھائی، انہاں نے جناب گل بات کیتی تے میں انہاں دا اک شعر وی پیش کر دتا۔ آپ کہاں رہتے ہیں عباس بھائی؟ عباس بھائی جی رہندے نیں عمان وچ۔ عمان، عباس بھٹی ہے نیں، ساڈے گاؤں دے ہی نیں، لیکن ایس ٹائم ایہہ عمان دی سرزمین تے، اور مینوں اک چانس مل رہیا دبئی دا۔ دعا کرو کہ کل میرے کول دوست آیا سی دبئی واسطے، اوہ اوتھے نا کوئی منی چینجر دا کم کر رہیا، منی چینجر۔ میں تے تہانوں پتہ جی سمپل جیہا تے غریب جیہا بندہ، لیکن اوہ بندہ امیر ترین ہے پیسے دے معاملے وچ، اور اوہ منی چینجر دا کم کر رہیا تے اوہ مینوں کہندا کہ تینوں نال رکھنا اے۔ میں کہیا ٹھیک اے جی، میں حاضر ہاں۔ اور یعنی کہ اوتھے دبئی وچ اوہ بنا رہیا اپنا سیٹ اپ، بھئی جتھے پیسہ ڈال کے پیسے نوں چینج نہیں کردے۔ تہانوں تاں سمجھ ہوسی، حافظ صاحب نوں وی سمجھ ہوسی اور باقی عمانیاں نوں وی سمجھ ہوسی۔ ایہہ بھٹی برادران نوں پتہ ہوسی۔ واہ جی واہ۔ اوہ آکھدا جی تہانوں میں نال رکھنا کہ منی چینج جیہڑے، میں کہیا ٹھیک اے جی، چینل نوں ذرا باہر دی ہوا لگ جائے گی۔ اور اج یا کل اسی پاسپورٹ واسطے جناب جانا اے۔ اور میں کوئی پکی گل نہیں، مینوں گھر دیاں کول اجے میں کوئی نہیں پچھیا کہ مینوں جان وی دین گے کہ نہیں۔ بہرحال اک واری ضرور اوہ مینوں آفر کرا کے کل گیا وے۔ تسی اس تے کی کہندے ہو جناب، ضرور کمنٹ کر دینا۔ آکھدے نیں نا کہ اپنا جیہڑا کم کوئی وی ہووے اس طریقے دا، اوہنوں پہلے شو نہیں کرنا چاہیدا تاکہ نظر لگ جاندی، لیکن نظر نہیں لگدی۔ تسی میری یوٹیوب فیملی ہو، نظر نہیں ہوندی۔ ایہہ جناب ایویں اک بندے دا وہم ہوندا اے۔ بھائی صاحب، دبئی کے ویزے بند ہیں جی؟ دبئی دے ویزے بالکل بند ہیں، لیکن اوہ پہلے توں اوتھے سیٹل اے، اوہدا کول مڑ کوئی ہے نا، کوئی اوہدے کول کچھ نہ کچھ تاں میتھڈ ہے جس طریقے دے نال اوہنے بلانا اے۔ کہاں جا رہے ہیں آپ؟ وہ ڈالر چینج کرنے والے ہوتے ہیں، ایکسچینج۔ بالکل جی، ڈالر چینج کرن والا ای، اوہ میرے کول کل آیا سی سعید بھائی۔ الحمدللہ جی، اللہ پاک تہانوں سلامت رکھے تے تسی سدا سلامت رہو۔ ساڈا ٹائم براڈ دا ختم ہو گیا، ناشتے the time ہو گیا۔ تسی وی یقیناً ناشتہ کرنا ہونا یا کر لیا ہونا، ٹائم اپنا ختم ہو گیا۔ 1 گھنٹے تے مشتمل ہوندی اے براڈ، اور 1 گھنٹہ توں جناب تسی ساڈے نال رہے، تسی ساڈا مان ودھایا۔ رات دا جیہڑا پروگرام the topic دسدے چلو، آپاں اس ٹاپک تے رات نوں گل بات کرنی، اور جیہڑا دن the topic ہونا اے، ایہدے تے اسی سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دی گل توں بغیر کوئی گل نہیں ہونی۔ ایہہ جناب مینوں، جی بھائی جان، دبئی کے ویزے بند؟ بالکل جی بند ہن جی دبئی دے ویزے۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، اپنا ڈھیر سارا خیال رکھنا تے جناب دعاواں وچ یاد رکھنا۔ اللہ پاک میرے یوٹیوب فیملی نوں ہمیشہ سلامت رکھے اور دن دو گنا رات چار گنا ترقی دے۔ رات نوں 8 وجے میں اک نویں پروگرام دے نال، اک چل پروگرام دے نال میں جناب تہاڈی خدمت وچ حاضر ہو جاواں گا۔ صبح دی جیہڑی براڈ اے، ایہہ جناب ان شاء اللہ تعالیٰ سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ چ نذرانہ عقیدت پیش کردے ہوئے میں تہاڈی خدمت وچ حاضر ہوواں گا، اور رات نوں جناب اسی کوئی چل پروگرام لطیفہ کردے ہاں۔ میں نے بھی 5 دن کے لیے جانا تھا۔ حافظ ناصر، 5 دناں واسطے کی دبئی کرن واسطے جاؤں؟ دبئی کے ویزے بند تھے بھائی جان، آپ کیسے جا رہے ہیں؟ جناب، مینوں تے آفر آئی، جس طریقے انہاں نے مینوں گل کیتی، انہاں نوں پتہ سی کہ انہاں نے مینوں کس طریقے دے نال لے جانا اے۔ اقبال حسن صاحب آکھدے پئے، اللہ حافظ۔ لے او یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اور دنیا اتے بندیا رکھ ایسا بین کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تاں رون۔ اللہ بیلی، پاکستان زندہ باد، میرے سارے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔